اگلا سوال کہ نبوت دی مندری اصحاب تھیون تینوں کیڑی پیڑ جنو نہیں پیڑ آکے جو سبحان اللہ نبوت دی مندری اصحاب تھیون تینوں کیڑی پیڑے اے باغ محمد رنگ رنگ دے میوین تینوں کیڑی پیڑے اے ماں بہن کیون تعلقات جیون تینوں کیڑی پیڑے اے گھر دے رسیمے تے گھر دے منیون تینوں کیڑی پیڑے او کملا تے جھلا تو کالا اکلا او دے بھاری پلا او دے راضی اللہ خدا دی خلافت نبی دا مصلی جنو مرضی دے میں تینوں کیڑی پیڑے واہ کیا بات خدا دی خلافت نبی دا مصلی جنو مرضی دے میں تینوں کیڑی پیڑے تے جن پیڑے اس دا کولو یہ ڈاکٹر حکیم بیٹھے سے تو علاج کیا ہو سکتا وہ علاج کو پین کلر کوئی دردن دی دوائی علماء حضرات بیٹھیں انہاں دا سلسلہ بڑا لمبا چوڑا انہاں علماء نے تشخیص کی تین کچھ انجیکشن کچھ پین کلر دردن دی دوائی اساں کمپیوٹراں اسے کدی کدی لا دیندے ایک انجیکشن ایک چھوٹا جگہ توجہ کرے سو ایک خود ہے ڈہاں خود نام دیکھے نا اکھی دی پٹی بدھی ایک دائرج گھندا عقل محدود سوچ محدود عمل محدود کچھ نہیں کر سکتا توجہ کیجیے گا کچھ بھی نہیں کر سکتا ایک خود ہے ڈان ایک دائرے وچ ہن جتے کیا کر سکتے ہیں بس نہیں کو رات سرے سر پہ ای توتے کیا کر سکتے ہیں اور جنہیں راز مقدر ازلا تو ہن سکتے کیا کر سکتے ہیں اور جنہیں سب بھی کچھ نہیں کر سکیا ہوتا کتے کیا کر سکتے ہیں جنہیں سب بھی کچھ نہیں کر سکیا جنہیں سب بھی کچھ نہیں کر سکیا ادھا کتے کیا کر سکتے ہیں اور لفظان دا وضو کر کے دل پاک صفات کرنے ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنے ایمان دی نامنی چھانی حق نو کرنا باطل تو علیدہ جھوٹ تے سچ نو مکس نہیں کرنا کیونکہ اللہ فرمایا لا تلبسوا الحق بالباطل باطل تے حق نو رلامنا نہیں جھوٹ تے سچ نو رلامنا نہیں نہ کھڑن واسطے چھانی ہوندی ہے چھانی سمجھے ہو تے چھانی ہوے عام موٹے موٹے سوراخاں والی کمپرومائزنگ یا ہوے کوئی لالچی چھانی تے تلے والی تے دوبارہ مل ویسی اس واسطے چھانی عام نہیں لام چھانی لامنی حق نواز جنگ بھی حل کیا بات ایمان دی چھانی تے حق باطل تو جدا کرنا ہے حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنا کیا بات حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنا ہے حیدر دا دفاع کرنا ہے سنیو حیدر دا دفاع کرنا ہے وہ مالک ہے خزانوں کا جسے چاہے خزانے دے جسے تقسیم کرنے دے جسے جتنا لٹانے دے محمد ہی خزانہ ہے علی ہے جس کا دروازہ یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے دے یہ دروازے کی مرضی ہے خزانے تک نہ جانے دے خیال ہے کہ خیال ہی میں نبی نے یہ کہا ہوگا میں مرحب تجھ کو دیکھوں گا تو کل حیدر کو آنے دے میں مرحب تجھ کو دیکھوں گا تو کل حیدر کو آنے دے حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرنے عثمان دی عظمت دا